الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داء أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وُزِيَ للناس للذي ببكة مباركا
وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم۔ حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے ہے، درود و سلام نبی محترم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ اللہ دے کولو اے دعائے اگر کوئی بیمار آیا ہے اللہ انہوں شفا عطا فرمائے، اور اگر کوئی مقروض آیا ہے اللہ او دے قرضے دور فرمائے، اور اگر کوئی پریشان بیٹھا ہے اللہ او دی پریشانی دور فرمائے۔ آج دے اس خطبہ جمعہ دے اندر میں اہل اسلام دی سب تو مقدس ترین دو جگہ، دو شہر مکہ اور مدینہ دی حرمت دا تذکرہ کرنا چاہنا۔ ایدہ فائدہ اے وے کہ سن کے ساڑھے دل دے اندر ایک تڑپ پیدا ہوندی ہے، تمنا ہوندی ہے کہ اللہ تعالیٰ سانوں بھی جلدی تو جلدی انہاں شہراں دی زیارت نصیب فرمائے۔ اے او برکت والیاں جگہ نے، رحمت والیاں او تھاواں نے کہ جنہاں دی طرف ثواب دی نیت دے نال سفر کرنا چاہیدا ہے۔ بیت اللہ نو ویکھن واسطے بندہ جاندا ہے ثواب دی نیت دے نال، مسجد نبوی نو ویکھن واسطے بندہ جائے ثواب دی نیت دے نال، مسجد اقصیٰ نو دیکھن واسطے جائے ثواب دی نیت دے نال۔ اس دے علاوہ دنیا کائنات دے اندر کسے دربار، کسے مزار، کسے آستانے اور کسے بھی ایسی جگہ دے اتے ثواب دی نیت دے نال جانا جائز اور درست نہیں، کیونکہ میری بات ہوئے تسی ہزار اختلاف کر سکتے ہو، اگر یہ بات کسی عام مولوی دی ہوئے تسی آکھو مولانا کیڑیاں گلاں کردے پے ہو، اے تے ایڈے ایڈے بابے دفن نے، تسی آندے ہو ثواب دی نیت نال جانا جائز ہی نہیں ہے۔ اے میں نہیں کہہ رہا، اے نبیاں دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا ارشاد ہے اور آپ دا یہ فرمان ہے کہ جنہ دی بات نال اختلاف کر کے نہ کوئی عاشق رسول رہے گا نہ کوئی محب رسول رہے گا، دائرہ اسلام چو باہر نکل جائے گا۔ اللہ تبارک و تعالی سانو ساریانوں زندگی دے اندر بار بار مکہ اور مدینہ دی زیارت نصیب فرمائے۔ اے او رحمت والیاں تھاواں نے کہ جس جگہ تو سانو رب نے دین عطا فرمایا، اسلام عطا فرمایا، اے او برکت والیاں جگہ نے کہ جتھے رب نے اپنا دین جڑا وے آسمان تو نازل فرمایا۔ کیسا وہ شہر مکہ اور کیسا مدینہ، کائنات دے رب دی قسم سن کے ہی اللہ سینے وچ ٹھنڈ پا دیندے نے، سن کے ہی سکون آ جاندا ہے، سن کے ہی بندے دا دل کردا ہے کیڑی گھڑی ہوئے کہ میں اس جگہ دے اتے پہنچ جاواں۔ اللہ تبارک و تعالیٰ نے ایک تڑپ اہل ایمان دے دل دے اندر پیدا کر دیتی ہے، ایک تمنا رب نے اہل ایمان دے دل دے اندر پیدا کر دیتی ہے، اور موضوع نو بیان کرن دا مقصد بھی صرف اور صرف اے ہی ہے کہ اللہ
ساڈیاں دلاں نوں انہاں شہراں دی محبت دے نال لبریز فرما دے۔ نہ سانو کوفے دی محبت دی ضرورت ہے، نہ سانو اجمیر دی محبت دی ضرورت ہے، نہ سانو کسی ہور شہر دی محبت دی ضرورت ہے۔ اللہ دو شہراں دی محبت ہے، ایمانی محبت، یا مکے دی محبت ہے تے یا مدینے دی محبت ہے۔ اور اے دے نال اللہ دی رحمت دے نال ساڈے نال کوئی اختلاف کر سکتا بھی نہیں ہے، انہیں کر کے کرنا بھی کی ہے۔ ساڈے نال کنے اختلاف کرنا ہے کہ اے او لوگ نے جڑے مکہ تے مدینہ تو بعد کسے نو مندے ہی نہیں ہے، انہاں دے نزدیک محبت دا مرکز اور محور صرف اے دو شہر نے، انہاں دے نال ہی سانو محبت ہے، اوہی ساڈی محبت دا مرکز اور محور نے، یا مکہ ہے تے یا مدینہ ہے۔ اے ویکھو نا میرے رب نے اس شہر دی عظمت دے تذکرے قرآن دے اندر کس انداز دے نال فرمائے۔ اللہ دے پیغمبر حضرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام نے اس شہر واسطے اللہ دے کولو دعاواں کر دے پہنے، اور اللہ نے قرآن دے اندر میرے ابراہیم دی دعا دا تذکرہ کیسے انداز دے نال کیتا ہے کہ دل تڑپ جاندے نے۔ ذرا پیار محبت دے نال درود پڑھو ہاں، محمد صلی اللہ علیہ وسلم۔ اے مت سمجھیا جے کہ خطیب بندہ ہے، الفاظ دے اطار چڑھاؤ تو واقف ہے، اے میرے جذبات نے، میں پورے حواس دے اندر بات کرنا پیا۔ اے شہراں دی محبت مکے دی تے مدینے دی، اے ساڑے خون دے اندر رچی بسی ہے، ساڑے ایمان دا حصہ ہے۔ اگر ساڑے دل چونہ دی محبت نکل جائے، ساڑے ایمان دے اتے سوالیہ نشان لگتا ہے، ساڑی محبت دے اتے سوالیہ نشان لگتا ہے۔ اسی نبی پاک علیہ السلام دے نال اگر محبت کرنے آ تے اینا شہراں دے نال محبت بھی ساڑے ایمان دا حصہ ہے۔ اے ویکھو نا ابراہیم علیہ السلام اللہ دے کولو دعاواں پہ کر دینے، اللہ فرمان دینے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دائماً ابداً ابداً کثیراً کثیرا الی یوم القیامت و بعدا۔ اے نبی پاک دے اتے اللہ قرآن نازل فرما رہے نے، اللہ فرمان دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير۔ ابراہیم علیہ السلام دا تذکرہ چلدا پیا ہے، وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ رَبَّنَا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اے رب دا قرآن جے لوگو اے ذوق ہے ساڈا قرآن تے حدیث ہے، تیسری گل تے سانو آندی کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام اللہ کو دعاواں پہ کر دینے، اے اللہ اے جڑا شہر مکہ ہے نا اینو حرمت والا بنا دے، اللہ اینو امن تے سکون والا بنا دے۔ ہن شہر بھی آباد رب نے کر دیتا ہے، اللہ نے اتھے آبادی بھی بنا دیتی ہے۔ انشاءاللہ ایک دو جمعے تو بعد جدو حضرت اسماعیل علیہ السلام دا تذکرہ کرانگے، پھر اللہ دی رحمت دے نال اے منظر بیان کرانگے رب نے اے شہر دے اندر آبادی کے اس انداز دے نال کیتی ہے۔ ذرا اگے چلنے آ میرے تیرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اللہ فرما رہے ہیں کہ ابراہیم علیہ السلام تے جناب اسماعیل علیہ السلام انج بیت اللہ نو تعمیر پہ کر دینے تے نال دعاواں کر دینے اے اللہ تیرا گھر تعمیر کرنے قبول تو کر لے اللہ تیرا گھر اسی بنا رہے ہیں تے اللہ قبول تو کر لے اور لوگوں جدوں نیک کام کرنا تے قبولیت دی دعا بھی لازمی کرنی ہے اگر جماعت دا امیر اللہ جماعت دے کم کرنا ما تے میرا کوئی کمال نہیں ہے اگر مسئول ہے تے اللہ جماعت دے کم کرنا ما میرا کوئی کمال نہیں ہے اگر مسجد دا صدر ہے ربا تو اپنے گھر دا کم لے رہے ہیں میرے چ میرا کوئی کمال نہیں ہے اور میں کیاں میرے نالو سونے سونے انج بازاراں دے اندر منا من وزن جڑا کھچ دے پھر دینے اللہ اگر میں مسجد دا خطیب ہاں تے میرا کوئی کمال نہیں اگر میرے دل دے اندر خیال پیدا ہو جاتے اے شیطانی خیال ہے کہ میری وجہ تو ویکھو رونقاں جیڑیاں نے ایتھے لگ او میں کیاں او میرے نالو سونے سونے منڈیاں دے اندر پانڈیاں دے کم کر دے پھر دینے اے لوگو کمال ہے تے رب دے دین دا کمال ہے اے کمال ہے تے رب دے قرآن دا کمال ہے اے کمال ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان دا کمال ہے نبی پاک علیہ السلام دے اتے رب نے قرآن نازل فرمایا ابراہیم علیہ السلام نالے رب دا کر تعمیر پہ کر دینے تے نالے کہہ رہے نے اللہ تو ساڑھے کولو قبول کر لے تے دوسری دعا کر دینے اللہ سونیا مینو تے میری اولاد نو اپنے نیک بندیاں دا امام بنا دیں تے تیسری دعا جڑی کیتی ہے بھی بڑی برکتاں والی دعا ہے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتکا ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم اللہ انہا لوکاں دے اندر ایک ایسا نبی مبعوث فرمائی جڑا انہاں تیرا قرآن پڑھ کے سنائے اللہ تیری کتاب پڑھ کے سنائے اللہ انہاں دا تزکیہ کرے اللہ انہاں دی تطہیر کرے اللہ انہاں دا تزکیہ نفس کرے تے میرے رب نے ابراہیم علیہ السلام دی دعا نو لوگوں قبول کر لیا جے اللہ نے ابراہیم علیہ السلام نو دو بیٹے عطا فرمائے ایک دا نام حضرت اسماعیل علیہ السلام ایک دا نام حضرت اسحاق علیہ السلام اگے اللہ نے حضرت اسحاق علیہ السلام بیٹا عطا فرمایا انہاں دا نام جناب حضرت یعقوب علیہ السلام اگے یعقوب علیہ السلام نو رب نے 12 پتر عطا فرمائے انہاں 12 پتران دے وچ ایک نبی ہے جس نام جناب یوسف علیہ السلام اے دیکھو رب دیاں عظمتاں میرے رب دیاں شاناں میرے رب نے کنیاں رحمتاں کیتیاں نے اس خاندان دے اتے ایکو خاندان دے اندر رب دے جلیل القدر 5 پیغمبر رب نے پیدا فرمائے ابراہیم علیہ السلام 2 بیٹے اسماعیل تا اسحاق علیہ السلام اگے پوتا یعقوب علیہ السلام بھی نبی ہے اگے پڑ پوتا جناب یوسف علیہ السلام بھی نبی نے اور اسحاق علیہ السلام دی لڑی دے وچوں رب نے اللہ نے سینکڑوں بنی اسرائیل تے نبی پیدا فرمائے حضرت عیسیٰ علیہ السلام تک پیدا ہونے والے اے حضرت اسحاق دی لڑی دے وچوں رب نے پیدا فرمائے لیکن اسماعیل دی لڑی وچوں میرے رب نے اکو نبی پیدا فرمایا وے جیدہ نام محمد صلی اللہ علیہ وسلم اور اے نبی کیڑے شہر دے اندر پیدا ہویا اے میرے آقا پیدا ہوئے تے مکہ شہر دے اندر پیدا ہوئے نے لوگو اگر مکہ دی عظمت اگر ویکھی جائے تے اے ہی کافی ہے اور مکہ شہر دے اندر رب نے آمینہ دے لال علیہ السلام نو پیدا فرمایا ساڑھے پیارے پیغمبر علیہ السلام نو پیدا فرمایا جگاں دے پیر علیہ السلام نو پیدا فرمایا نبیاں دے امام نو پیدا فرمایا
فرمایا، نبیاں دے خطیب نو پیدا فرمایا، میرے پیغمبر نو رب نے مکے شہر دے اندر پیدا فرمایا۔ اے او مکہ شہر جدیاں قسمہ رب قرآن دے اندر اٹھا رہا نے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ رب قسمہ اٹھا رہا جے بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ او مکہ شہر جدا تذکرہ رب قرآن دے اندر فرما رہا نے، فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین۔ اے او مکہ شہر جیدیاں دعاواں ابراہیم علیہ السلام کر دے پہنے، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ فاجعل افئدۃ من الناس تہوی الیہم وارزقہم من الثمرات لعلہم یشکرون۔ اے او مکہ شہری لوگو، اور میرے آقا علیہ السلام دا محبوب شہر مکہ جے، میں نو حدیث یاد آئی، اور میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام مکہ شہر نو مخاطب ہو کے کہہ رہے ہیں، اے مکہ اس جگہ اس زمین دے اتے میں نو سب تو زیادہ پیارا لگنا ہے تے تو لگنا ہے۔ اے مکہ اس زمین دے اتے سب تو زیادہ محبوب جگہ میں تے مکہ تو ہے۔ اے مکہ اس زمین دے اتے سب تو خیر والی جگہ تے مکہ تو ہے۔ اے کون کہہ رہے ہیں؟ نبی پاک علیہ السلام کہہ رہے ہیں تے موقع کیڑا ہے؟ نبی پاک علیہ السلام نکل رہے ہیں، رات دیاں تاریکیاں نے میرے نبی مکہ شہر چھڑ کے تے جا رہے ہیں، اور حدیث پاک دے اندر الفاظ نے میرے آقا علیہ السلام مکہ شہر دے وچوں نکل دے پہنے، نبی پاک علیہ السلام دی آنکھاں وچ آنسو زارو زاری بہ رہے ہیں، میرے نبی زارو قطار رو رہے ہیں، میرے آقا علیہ السلام بیت اللہ دی کنڈی نو پکڑ کے میرے نبی روئی جا رہے ہیں۔ میرے آقا فرماتے ہیں اے عثمان او ویریا تینو رب دا واسطہ ہے، ایک وارا چابی دے دے میں رب دے کرداں دروزی تیوادرو رب دے کردیاں زیارتاں کرنا چاہنا وا۔ تے عثمان آندا نانا اے محمد علیہ السلام جی، اگر میں توانو چابی دے دیتی تے میں نو خاندان والے وڈ کے سٹ دیں گے، میں نو خاندان والے نے نہیں چھڑنا۔ میرے آقا علیہ السلام روندے روندے نکل جان دینے، میرے پیغمبر دا قدم ایک اگے اٹھ دائے، میرے نبی پیشاں مڑ کے ویخ دینے، میرے نبی اگے اٹھ دینے قدم تے مڑ کے پیشاں پہ ویخ دینے، تے مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں اللہ نے چک لیاں، اور رزق دیاں ٹیریاں کرسان کرسان پھر میں عبادتاں تیریاں، رب نو معلوم ہے تے بات تقدیر دی، او چاندہ سی دل تھے او پردہ نمازہ میں، او چاندہ سی دل تھے او پردہ نمازہ میں، او لوکاں دے کنی پاندہ نیک آوازہ میں، او لوکاں دے کنی پاندہ او نیک آوازہ میں، پر تیری اولاد نہیں ہوں نیک خمیر دی، اور میرے تے تیرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اے لوگو او مکہ شہر جے او جس مکہ شہر دے اندر ایک پہاڑ جنہوں جبل نور دے نام تے دنیا یاد کر دیئے اس پہاڑ دے اتے ایک غارے اور لوگو جنہوں غارے ہرا دے نام دے اتے یاد کیتا جاندہ ہے اور جنہوں بندہ بیت اللہ دا طواف کر کے تے فارغ ہو جاندہ ہے پھر گھڑیاں والے انہوں پوچھ دا پھر دائے اور ویریو دسو اور جبل نور تے کس وقت جانا جے اور کدی نظارہ تے کر کے ویکھیا جے اللہ دی قسم اسی تے ناکھاں دے نال ویکھیا ہے اور بچے بھی جناب اس جبل نور دے اتے چڑھ دے جا رہنے اور بڑیاں مائیاں جنہ دے کلو چلیا نہیں جامدہ اور بھی اس پہاڑ دے اتے چڑھ دے جا رہنے اور بڑھے باپ جنہ دے کلو قدم نہیں چکیا جاندہ اور بھی اس پہاڑ دے اتے چڑھ دے جا رہنے اور دل دے اندر تڑپتے تمنا کیے اور ویریت محبت والیاں گلہ نے اور جی دے اتے کوئی سودا نہیں اور گلہ کینے کہ اس پہاڑ دے اتے غارے اور جنہوں غارے ہرا دے نام دے اتے یاد کیتا جاندہ ہے اس غار دے اندر ساڑھے نبی اس غار دے اندر رہنے اے او غار جی دے اندر اور ساڑھے رب نے پہلی وحی آسمان تو نازل فرمائی اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم اور جدو اتفاق ہو جائے نا بندے تو دیتے جامدہ اور وہ کیوں اس غار دے منہ دے اتے لکھ دیتا اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم اے غار ہرا دے اتے لوگ جا رہنے اے کیے جیے غار ویکھنا ہے اور جس غار دے اندر آمینہ دے لال دے اتے پہلی وحی نازل ہوئی ہے ادھرو بندہ موڑ دیتے اندر چلو یار غار سور دے اندر چلیے اے جبل سور ایک عظیم پہاڑ ہے کئی جناب 100 میٹر بلندی دے اتے بندہ چلا گیا ہے اور تڑپ کیے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جس غار دے اندر 3 راتاں گزاریاں نے اور غار سور تے جا کے ویکھیے اور جس غار دے وچ رب نے پہلے آسمان تو وحی نازل فرمائے اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اے او پہاڑ جا کے ویکھنا ہے اور جتھے آمینہ دلال علیہ السلام میرے پیغمبر علیہ السلام اپنے پیارے دوست ابو بکر دنال وقت گزارے آئے اے محبتانے نہ بندہ او پہاڑ بھی چڑھ جاندہ تے جبل سور دے اتے جا کے آرے سور دیاں زیارتاں کر دائے اے کیے کہ بندے دل دے تمنا تے تڑپے کہ اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اور جتھے وقت گزارے آوے اسی او جگہ ویکھنیاں نے اللہ دعائے سانو بار بار بیت اللہ دی زیارت نصیب فرمائے اللہ بار بار اپنے گھر بیت اللہ دی زیارت نصیب فرما اور سب تو وڈی گھالے وے اللہ اتے تیرا گھر بیت اللہ ہے جدہ ہر وقت طواف ہندہ رہندہ ہے اللہ اتے تیرا گھر بیت اللہ ہے لوکیاں جناب چلیا مانگوس تیرے گھر دا طواف کر دے رہندے نے اللہ تیرے گھر دل ویکھ دے رہندے نے اللہ دیوانہ وار طواف کر دے نے آمینہ دلال علیہ السلام دا ارشاد جلو کو صحیح بخاری دے اندر آقا فرمان دے رہا جتھے بیت اللہ نا اے بیت اللہ دی سیب دے اتے آسمان تے بیت المامور ہے میرے آقا فرمان دے نے اور 7ویں آسمان دے اتے بیت المامور ہے اے زمین دے اتے بیت اللہ ہے اے دا طواف اللہ دے بندے پہ کر دینے اس بیت اللہ دا طواف رب دے فرشتے پہ کر دینے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جے لوکو جڑا ایک فرشتہ اور بیت المامور دا طواف ایک وران کر جاندہ ہے اور دی دوبارہ کدی بھی باری نہیں آمدی اے بیت اللہ دا طواف ہی تے اتھے گندہ اللہ رب نصیب کردہ نا مکے دے اندر آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام فرماندے نے لوگو جیڑا بندہ بیت اللہ دے اندر ایک نماز پڑھدا ہے اللہ انہیں 1,00,000 نماز دا ثواب عطا فرماندے نے 1,00,000 نماز دا ثواب عطا کر دینے اینا اجر تے ثواب میرا اللہ عطا کردا جے بیت اللہ دے اندر نماز پڑھن دا بابا جی سمسام کس موقع دے اتے یاد آئے بڑی عمر بڑھاپے دی بابا جی ہون تے ٹور چلے ہون تے تواڈے کولو آیا ہی کوئی نہیں جان اگے تے ہر سال ہی کمریاں مانگو بھجے آندے ہو نا اے جناب چلو بیت اللہ دی زیارت کر کے آئیے ہون تے بڑھاپا آ گیا ہے ہون تے عمرہ میں بیت گئیاں نے ہون کس طرح آؤ گے تے بابا جی جا آسمانہ والویندے نے تکا کہندے کینے اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اللہ بڑھا بدن ہویا کمایا نہیں جانا جہازام دا خرچہ بنایا نہیں جانا اللہ آپ ہی ہم تو انتظام کر دے حکومت رعایان پیغام کر دے اللہ آپ ہی ہم تو انتظام کر دے حکومت رعایان پیغام کر دے انہوں نہ روکیو اے دے تو آیا نہیں جانا اللہ جہازام دا خرچہ بنایا نہیں جانا بڑھا بدن ہویا کمایا نہیں جانا اور بابا جنہوں اسے سال حکومت سعودیہ نے خط لکھ کے تے بلا لے آئے اے میرے رب دیاں شامانے لوگو میرے رب دیاں عظمتانے میرے آقا علیہ السلام مکہ چھڑ کے تے مدینہ آ گئے نے ہن مدینہ دا محول کیے مدینہ دا نام پہلے یسرب ہے میرے آقا علیہ السلام دے آن تو پہلے مدینہ نو یسرب دے نام تے یاد کیتا جاندہ ہے اے سودرے والے ہو اردہ گرتوانے والے ہو سنیا جے یسرب دا مانا بیماریاں دا گڑ جتھے بیماریاں کسرت دے نال پائیاں جاندیاں نے میرے آقا دی آمد تو پہلے مدینہ جڑا میں دا ایتھے بیماریاں بہت زیادہ نے وبائی بیماریاں تے عام مدینہ دے اندر رہندیاں لیکن جدو میرے آقا مدینہ دے اندر پہنچے نے میرے آقا دا وجود بھی تے بڑیاں برکتاں والا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ میرے نبی دا تے وجود بھی برکتاں والا ہے صحابہ مدینہ اندر پہنچے تے بیمار ہو گئے آکے آندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھوٹے بھی بیمار نے وڈے بھی بیمار نے اللہ دے نبی عورتاں بھی بیمار ہو گئیاں نے اللہ دے نبی کہتے انہیں بیمار ہو گئے نے انہاں نو بچن دیاں امیداں بھی نہیں رہیاں میرے آقا علیہ السلام نے انجا اپنے نبوت والے ہاتھ آسمانہ والے بلند فرمائے میرے آقا فرماندے نے اے میرے اللہ اس شہر مدینہ نو بیماریاں تو پاک کر دے میرے آقا علیہ السلام نے دعا کیتی ہے رات دا ٹائم میرے آقا علیہ السلام ستے نے صحیح البخاری کتاب تعبیر رویا دے اندر لکھی آئے میرے آقا علیہ السلام سو رہنے میرے نبی خواب دی حالت دے اندر کی ویخ دینے ایک کالے رنگ دی خاتون ایک کالے رنگ دی عورت لمبے لمبے دے وال نے میرے آقا علیہ السلام ویخ دینے کہ عجیب و غریب شکل دیئے اے مدینے وچو بار نستی جا رہی ہے میرے آقا علیہ السلام خوش خوش اٹھے نے میرے نبی دے چہرے تے مسکراہٹانے میرے آقا علیہ السلام نے صحابہ نو فرمایا میرے ساتھیو میں نو رب نے خواب دے اندر بخا دیتا ہے اے میرے مدینے نو رب نے بیماریاں تو پاک کر دیتا ہے اور جڑی کالی عورت رب نے خواب دی حالت وچ دکھائی اور مدینے دیاں بیماریاں نے میرے آقا علیہ السلام فرماندے نے مدینے نو رب نے بیماریاں تو پاک کر چھڑے آئے میرے آقا علیہ السلام فرماندے نے مدینے نو رب نے بیماریاں تو صاف کر دیتا ہے صحابہ جناب میرے نبی دے صحابی پریشان نے مکہ چھڑ کے آئے نے بیت اللہ دیاں یاداں بڑیاں آمدیاں نے مکہ چھڑ کے آئے نے تے بیت اللہ کھان دے اگے پھر دائے مکہ چھڑ کے آئے نے تے بیت اللہ دی یاد نہیں جاندی خود میرے آقا علیہ السلام بھی پریشان نے ایک دن میرے نبی نے ہاتھ اٹھا دی تیرا بدی اگے میرے آقا فرماندے نے اللہ جمیں بیت اللہ دی محبت ہے ساڑھے دل دے اندر اللہ جمیں مکہ دی محبت ہے ساڑھے دل دے اندر اللہ انجی مدینہ دی محبت بھی ساڑھے دل دے اندر عطا فرما دے صحابہ فرماندے نے اللہ دی قسم اللہ نے نبی پاک دی دعا نو قبول فرما لیا اور مدینہ دی محبت ساڑھے دل دے اندر رچ بس گئی مدینہ دی محبت انج کر کے ساڑھے دلان دے اندر پئی ہے
میں حدیث پاک دے اندر لفظ پڑھے نے میرے آقا علیہ السلام مدینے تو باہر گئے ہوں دے جدو میرے آقا واپس مڑ دے انج مدینے دیاں گلیاں میرے پیغمبر تے صحابہ نو نظر آن دیاں اے میرے نبی دے صحابی جلدی دے نال تیزی دے نال اپنی سواریاں پجا دیں دے کہ جلدی جلدی جناب مدینے دے اندر پہنچیے اینی محبت رب نے مدینے دی میرے پیغمبر تے صحابہ دے دل دے وچ پیدا فرما دیتی ہے اور اینی محبت میرے آقا فرمان دینے مدینہ بھی ہے تے طیبہ بھی ہے اے پاکیزہ شہر ہے میرے آقا علیہ السلام فرمان دینے اے میرا مدینہ ہے اے میرا مدینہ ہے اے میرا مدینہ ہے میرے آقا علیہ السلام اینی محبت کر دے مدینے دے نال میرے نبی نے احد پہاڑ دی طرف اشارہ کر کے کیا کر دے اے احد پہاڑ ہوئے اور جڑا ساڑھے نال محبت کر دے تے اسی احد پہاڑ دے نال محبت کرنے اے احد پہاڑ دے لوگو میرے آقا احد پہاڑ دے اتے چڑھے نے احد پہاڑ وجد دے اندر آ گیا میرے پیغمبر دی وجہ تو احد پہاڑ میرے نبی دی محبت دی وجہ تو وجد دے اندر آ گیا ہے احد پہاڑ نے حرکت کرنا شروع کر دیتی ہے میرے آقا دے نال جناب حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نے میرے آقا دے نال جناب حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے میرے آقا دے نال جناب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے میرے نبی نے سجا پاؤں اٹھا کے زور نال پہاڑ دے اتے ماریا آقا فرمان دین اسکن ایوہ الجبل علیکا نبی و صدیق و شہیدان اے پہاڑ اس جگہ دے اتے رک جا تیرے تے کو نبی تے کو صدیق تے دو شہید نے اے محبت جے پھر مدینے دے نال میرے پیغمبر علیہ السلام دی اللہ کی آندے نے مولانا دسونا او مکہ دی عظمت زیادہ ہے یا مدینے دی زیادہ ہے او میں نہ مکہ دے اندر اگر کالے غلاف والا ہے تے مدینے دے اندر کالی کملی والا ہے اے عظمتاں تے میرے رب نے آپ ہی رکھ چھڑیاں نے اے مقام تے میرے رب نے آپ ہی عطا کر چھڑیا ہے اے ویکھو نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دنیا تو گئے میرے آقا علیہ السلام نے اپنا مدفن بھی بنایا تے میرے نبی نے مدینہ طیبہ بنایا ہے میرے آقا علیہ السلام فوت ہوئے صحابہ اختلاف پیدا ہو گیا میرے نبی نو دفن کتے کیتا جائے حضرت ابو بکر آندے نے میں نبی پاک دے کولوں سنیا سی نبی جتھے فوت ہوئے اتھے ہی دفن کرنا چاہیے ہے لہذا نبی پاک نو اتھے ہی دفن کرنا ہے مکہ فتح ہویا نا تے مدینے دے لوگ رون لگ گئے لوگاں دسیا حضور مدینے والے روندے بڑا نے آقا نے پوچھا نبی پاک علیہ السلام کی وجہ ہے آندے نے اللہ دے نبی ہن تساں ٹر جانا ہے آبائی شہر ہے آخر محبت بندے نوں ہوندی ہے نا بندہ جتھے مرضی چلا جائے یورپ چلا جائے دنیا دے کسے ملک چلا جائے لوٹ کے پھر کتھے آندا اپنے ملک دے اندر آندا محبت ہے اپنی جگہ دی اپنی زمین دی اپنی مٹی دی اللہ دے رسولوں تے تساں چلا جانا ہے میرے آقا فرماندے نے مدینے والے ہو پریشان نہ ہو آج تو بعد محمد دا جینا بھی تواڈے نال محمد دا مرنا بھی تواڈے نال میرے نبی نے خوشخبریاں عطا فرما دیتیاں اور حدیث دے لفظ نے مدینے والے آندے نے اللہ دی قسم جس دن مدینے دے نبی پاک دے اے الفاظ سنے اس تو ود اسی خوشی دا دن کوئی نہیں ویکھیا کہ اج تو بعد نبی پاک علیہ السلام ساڈے نال نے میرے نبی سانو چھڈ کے نہیں جاندے اے مدینہ ہے اور اے مکہ ہے اے ساڈے مقدس جگہ نے دنیا کائنات دے اندر انہاں دے نال محبت کرنا ساڈے ایمان دا حصہ ہے اگر انہاں دی محبت ساڈے دل دے اندر نہیں ساڈے ایمان دے تے سوالیہ نشان ہے اللہ دے کولو دعا ہے اللہ سانو زندگی وچ بار بار مکہ تے مدینہ دی مسجد نبی دی اور بیت اللہ دی زیارت نصیب فرمائے اللہ بار بار لے کے جائے ایک بار نہیں اللہ بار بار نصیب فرمائے اے پیسے نال بات نہیں باندھی اے نصیبہ نال بات باندھی ہے جدو رب دی طرفوں بلاوا آ جائے پھر بندہ چلا جاندہ ہے رب لے جاندہ ہے اسباب میرا رب پیدا کر دیندہ ہے اللہ مینوں اور آپ نو قرآن و سنت دے تے عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین